الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وامرأة مؤمنة إن وهبت نفسها للنبي إن أراد النبي أن يستنكحها خالصة لك من دون المؤمنين. وقال الله جل شانه في مقام آخر ترجي من تشاء منهن وتؤوي إليك من تشاء ومن ابتغيت ممن عزلت فلا جناح عليك ذلك أدنى أن تقر أعينهن ولا يحزن ويرضين بما آتيتهن كلهن والله يعلم ما في قلوبكم وكان الله عليما حليما. صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے پڑھن گے الصلاۃ وعلى آلك وأصحابك يا حبیب اللہ. پھر پڑھیں الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا خاتم النبیین. روشن تو یہ تاریک کبھی رات نہ ہوتی. ڈیرہ غازی خان تو ساڈا پیارا مرید دیوانہ جیا مرید ہے قاری محمد رفیق قادری سلمہ. انہیں عرصہ دراز تو یہ فرمائش نوٹ کروائی سی کہ موضوع پاویں محرم ہوئے پاویں ربیع الاول ہوئے ماں دی شان ہوئے باپ دی شان ہوئے سس دی شان ہوئے سورے دی شان ہوئے بس وچا کلام فٹ کر دیو میری فرمائش تے. تو میں موقع دی تلاش وچ سی مگر پچھلے جمعے انہوں نے پھر گولڈوی صاحب نو محبت نامہ پیش کر دیتا. تو میں آکھیا مولویاں تے ویسے ہی اج کل سختی ہے اس تو پہلے کہ پنجاب دی وزیر اعلیٰ دی بارگاہ چی چٹھی ساڑھے خلاف پیش ہو جائے بھی ساڑھی فرمائش منظور نہیں ہو رہی.
اس تو پہلے پہلے اپنے موڈیاں تو بھار لا دینا چاہیے. زندگی موت دا پتہ کوئی نہیں. میری پہلی مجموعہ کلام کتاب مدنی دلبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیج نمبر 77 تے یہ میرا پرانا لکھیا ہوا کلام موجود ہے. توجہ چاہیے. روشن تو یہ تاریک کبھی رات نہ ہوتی جو ان کے تبسم کی چھڑی بات نہ ہوتی جو ان کے تبسم کی چھڑی بات نہ ہوتی. غلبہ جو نہ ہوتا میری سوچوں پہ تمہارا جو نہ ہوتا میری سوچوں پہ تمہارا شیروں میں میرے رقت جذبات نہ ہوتی جو ان کے تبسم کی چھڑی بات نہ ہوتی. یہ دل کا اجالا ہے تیرے رخ سے ہویدا. یہ دل کا اجالا ہے تیرے رخ سے ہویدا. ہوتے نہ تیرے گیسو تو یہ رات نہ ہوتی جو ان کے تبسم کی چھڑی بات نہ ہوتی. چھائی تھی تیری یاد کی ہر سمت گھٹائیں چھائی تھی تیری یاد کی ہر سمت گھٹائیں چھائے تھی تیری یاد کی ہر سمت گھٹائیں اشکوں کی بھلا پھر کیوں برسات نہ ہوتی جو ان کے تبسم کی چھڑی بات نہ ہوتی سینے میں بسایا جو تیرا غم تو ملا چین سینے میں بسایا جو تیرا غم تو ملا چین اس غم سے ہر ایک درد کو کیوں مات نہ ہوتی جو ان کے تبسم کی
چھڑی بات نہ ہوتی چلتے ہوئے سر کے بل جاتا میں مدینے چلتے ہوئے سر کے بل جاتا میں مدینے چلتے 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 ہوئے سر کے بل جاتا میں مدینے در پیش جو مجبوری حالات نہ ہوتی جو ان کے تبسم کی چھڑی بات نہ ہوتی ہوتا نہ ظہیر کا اگر مجھے پہ کرم یوں ہوتا نہ ظہیر کا اگر مجھے پہ کرم یوں مقبول میری لکھی ہوئی نعت نہ ہوتی جو ان کے تبسم کی چھڑی بات نہ ہوتی گرامی منزلت عوام اہل سنت حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گزشتہ 4 جمعۃ المبارک دے خطابات وچ آپ احباب نے ازواج مطہرات وچوں حضرت اماں خدیجہ، اماں سودا، اماں عائشہ، اماں حفصہ رضی اللہ تعالی عنہن و سلام اللہ تعالی علیہن دیاں عظمتاں، شاناں اور مناقب سماعت کیتے۔ آباد رہی۔ اج دی تقریر وچ آپ احباب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی انفرادی شان و عظمت دی حامل زوجہ مطہرہ سیدتنا زینب بنت خزیمہ ہلالیہ سلام اللہ علیہ دیاں عظمتاں، شاناں اور فضائل سماعت فرماؤ گے۔ خدائے ذوالجلال آباد رہی، اللہ پاک برکتاں نال مالا مال فرمائے۔ خدائے ذوالجلال جل جلالہ سانو حضور دی ساری آل ازواج اہل بیت اصحاب دا با ادب غلام بنائے۔ اما زینب بنت خزیمہ ساری ازواج مطہرات وچوں قلیل الذکر بی بی صاحبہ نے، یعنی انہاں دا کتاباں چ ذکر بہت کم ملدا ہے۔ سب نالوں امہات المومنین وچوں اس بی بی صاحبہ دا ذکر خیر تھوڑا ملدا ہے۔ وجہ ویسے تے السابقون الاولون وچوں نے، یعنی پہلے حضور دا جنہاں نے کلمہ پڑھیا انہاں وچ شامل نے، لیکن نبی پاک علیہ السلام دی مناقحت وچ حضور دی تزویج وچ انہاں نے الاصابہ فی تمییز الصحابہ دی روایت دے مطابق
8 مہینے آباد رہی ہے، اور باقی دیاں کتاباں دے مطابق صرف 2 مہینے انہوں نے حضور دے نکاح وچ گزارے۔ یہ اماں جی ٹوٹل 30 سالاں دی عمر وچ وفات پا گئیاں۔ 3 مرتبہ انہاں دی شادی پہلے ہو چکی سی، 4تھی مرتبہ شادی ہوئی تے حضور دے نکاح وچ آئیاں۔ بسم اللہ جی، آباد رہی۔ مصطفیٰ پاک علیہ السلام دی اس زوجہ مطہرہ نو ایک ایسا شرف اور ایسی عزت بھی ملی ہے کہ جڑی ازواج مطہرات وچوں کسے ہور دے حصے چ نہیں آئی۔ سبحان اللہ، میں آپ ہی کہی جانا کوئی گل، میں پھر کہنا، پھر میں سبحان اللہ کہہ کے آپ ہی مزہ لواں گا، تسی نہ لو مزہ۔ میں کہہ رہا کہ حضور دیاں باقی جتنیاں دلہناں نے میرے آقا دی ازواج مطہرات نے ایک عزت اماں زینب بنت خزیمہ نو ایسی ملی ہے کہ باقی دیاں تمام زوجات وچوں کسے نو نہیں ملی۔ سبحان اللہ۔ زینب آپ دا ذاتی اسم گرامی ہے۔ میں اجے وہ جڑی فضیلت دسی اس واسطے نہیں کہ جدوں موقع آئے گا تو پھر دساں گا، پھر زیادہ تانوں لطف آئے گا۔ آپ دا ذاتی اسم گرامی زینب ہے۔ زینب دے لغوی اعتبار نال ویسے تے اور بھی معنی کیتے گئے، مگر ایک بڑا دلچسپ معنی اہل علم نے کیتا ہے۔ وہ کہندے نے یہ دراصل ایک نہیں بلکہ 2 لفظاں دا مجموعہ مرکب اضافی ہے۔ زینو اب یعنی باپ دی زینت۔ ویسے تے ہر دھی رانی اپنے باپ دے بیڑے دی زندگی دی رونق ہوندی ہے۔ زینب نبی پاک علیہ السلام دی صرف ایک بی بی زینب نہیں، ایک اور بھی حضور دی بیوی جنہ دا نام زینب ہے اور انہ دے والد دا نام جہش ہے۔ انہ دے مقام تے انہ دا ذکر خیر انشاءاللہ آئے گا جلدی۔ نبی پاک علیہ السلام نے اپنی ایک بیٹی دا نام جڑی سب تو حضور دی شہزادیاں وچوں وڈی شہزادی ہے، انہ دا نام بھی زینب رکھیا، اور بی بی فاطمہ تو زہرا تے مولا علی نے بھی اپنی بیٹی دا نام زینب رکھیا۔ تو زینب نام بڑا برکتاں والا ہے۔ اللہ سانو توفیق دے کہ اسی انگریزاں دیاں نقلاں مارنیاں چھڑ دئیے، ہندوؤں دے ترتیب دیتے ہوئے نام رکھنے چھڑیے، مصطفیٰ پاک دیاں دھیاں دے ناماں تے اپنیاں بیٹیاں دے نام رکھیے۔ حضور دی ازواج مطہرات دے نام تے، حضور دے یاران و دوستان دے اسماء تے، حضور دی آل دے شہزادیاں دے نام تے اپنے بچیاں دے نام رکھیے۔ حضرت بی بی زینب بنت خزیمہ، انہ دے جڑے والد سن خزیمہ بنو ہلال بن عامر، ایک قریش وچوں نہیں بلکہ قریش دے اتلے جڑے باپ دادے نے جناب مرہ تے نبی پاک علیہ السلام دے 18ویں دادا جناب مرہ تے جا کے انہ دا سلسلہ نسب بی بی صاحبہ دا حضور نل ملدا ہے، مگر ایک قریش خاندان وچوں نہیں۔ بنو ہلال بن عامر عرب دا مشہور قبیلہ ہے، عربیہ نے مگر قرشیہ نہیں، ہلالیہ نے۔ صدقے جاواں انہ دا باپ بڑا امیر سی تے حضرت زینب بنت خزیمہ دا ہاتھ بڑا کھلا سی۔ کھلا ہاتھ سمجھ دے ہو؟ اے ساڑھے ہاں جڑا بندہ فضول خرچ ہوئے کہندے نے یہ دا ہاتھ بڑا کھلا ہے، حالانکہ کھلے ہاتھ تو مراد ہوندے، کشادہ دست ہون تو مراد ہوندے غریباں تے خرچ کرنا، مسکیناں تے خرچ کرنا۔ نبی پاک علیہ السلام دی مشہور حدیث ہے، اپنی جگہ تیو بیان کران گے اگے جا کے، کہ نبی پاک علیہ السلام نے فرمایا بھی میرے تو بعد میری ازواج مطہرات وچوں سب تو پہلے مینوں او آ کے ملے گی جدی ہاتھ لمبے نے۔ او ازواج مطہرات نے ظاہری معنی سمجھے، انہوں نے اپنے ہاتھ ناپنے شروع کر دیتے، لیکن جدوں حضرت اماں بنت جہش زینب بنت جہش دا انتقال ہویا تے پتہ چلیا کہ نبی پاک تو دی حدیث تو مراد سی کہ وہ بڑی کشادہ دست نے، یعنی دل کھول کے سخاوت کرنے والیاں نے۔ بعض نے لکھیا کہ اماں زینب بنت خزیمہ دی گل ہے، لیکن تطبیق کرنے والے، تحقیق کرنے والے اہل فضل نے فرمایا کہ حضرت جناب سیدہ زینب بنت خزیمہ دی گل نہیں،
کیونکہ اس بی بی دی گل ہے جڑی حضور تو بعد وفات پائیاں پہلے تے اما زینب بنت خزیمہ تے اے حدیث فٹ نہیں بیٹھ دی کیونکہ انہاں دا وصال تے حضور دی زندگی پاک دے اندر ظاہری حیات پاک دے اندر ہی ہو گیا، لہذا اے اما زینب بنت جہش دی گل ہے۔ لیکن حضرت جناب زینب بنت خزیمہ میں بلا دی سخیہ سن، کتنی سخیہ؟ نبی پاک دے عقد مبارک وچ آن تو پہلے ہی سخاوت دی علمبردار سن، کنیاں سخیہ سن۔ صدقے جاواں امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشاپوری المعروف امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین دار الکتب العلمیہ بیروت تو 5 جلداں والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ چھپیا ہویا موجود ہے، جلد 4 پیج نمبر 36 اتے لکھ دینے ابن شہاب دا قول ہے کہ اے جڑیاں اما زینب بنت خزیمہ نے نا ہیا ام المساکین، انہاں نو ام المساکین مسکینہ دی ماں کیا جاندا ہے۔ سارے کہو سبحان اللہ، پھر سارے مل کے ڈٹ کے کہو سبحان اللہ۔ جڑا اجے تک نہیں بولیا وہ بھی حصہ پاوے گا، کہے گا سبحان اللہ۔ جنہوں اپنی امی نال پیارے ہو مومنہ دی روحانی ماں دا نام ادب نال لے کے کہے گا سبحان اللہ۔ حضرت زینب بنت خزیمہ نو ام المساکین کیا جاندہ ہے، مسکینہ دی ماں۔ اور امام حاکم نقل کر دینے کہ ابن شہاب دا قول ہے، وہ کہندے نے نبی پاک دی تزویج وچ آن تو بعد ام المساکین نہیں کہلائیاں بلکہ کانت تسمى بہی فی الجاہلیہ، اس زمانہ جاہلیت وچ بھی ام المساکین مسکینہ دی ماں مشہور سن۔ ایک کنیت ہے، تے کنیت میں پچھلے جمعے بھی غالباً وضاحت کر چکے ہیں کہ کنیت کہندے نے اس نام نو جڑا ماں باپ نانا نانی دادا دادی یا بیٹا بیٹی پوتا پوتی نواسا نواسی دی نسبت دے نال بولیا جائے، اس نام نو بطور لقب استعمال ہونے والے اس نام نو بطور خاصیت استعمال ہونے والے نام نو لفظ الکنیت نل تعبیر کیتا جاندہ ہے۔ میں قربان تے نثار جاواں جس طرح صحیح بخاری وچ لکھیا ہے نبی پاک علیہ السلام دے داماد حضرت جناب مولا علی شیر خدا کرم اللہ وجہہ دی ویسے تے بیٹیاں دی نسبت نل ابو حسن ابو الحسن یا ابو الحسین یا ابو الحسنین بھی کنیت ہے۔ صدقے جاواں مگر سرکار مسجد نبوی وچ آئے، مولا علی مسجد نبوی دی کچی زمین تے لیٹے ہوئے نے تے جسم نو مٹی چم رہی ہے تے آپ نے اپنے مبارک پیر نل پیار نل ٹہوکا مار کے نا حضور نے ادب نل محبت نل چھو کے شفقت نل چھو کے مولا علی نو فرمایا قم ابا تراب، اے مٹی والیا اٹھ جا۔ ابو بمانا باپ بھی ہوں، بمانا والا بمانا صاحب۔ صدقے جاواں مولا علی کرم اللہ وجہہ نے ساری عمر ابو تراب نو اپنا تمغہ سمجھیا۔ جناب ابو ہریرہ نو ہریرتن ہرتن دا اسم مصغر قبلہ چھوٹی بلی نل شفقت کر دیا۔ سرکار کائنات نے ویکھیا ابو ہریرہ کیا، ساری عمر عبد الرحمن اصلی نام لوکاں نو بھول گیا۔ ابو ہریرہ نے آپ بھی کدی ڈسکس نہیں کیتا مگر ہر پاسے ابو ہریرہ ہو گئی۔ اسی طرح امام سیوطی دی قبلہ صدقے تے قربان جاواں کنیت ابن الکتب یعنی کتاباں دا بیٹا، کیونکہ کتاباں دی لائبریری وچ پیدا ہوئے۔ میں صدقے تے قربان جاواں بطور لقب جنوں ام ابو اخون استعمال کر کے جوڑ کے بولیا جائے، جس لفظ نو قبلہ جس نام نو اونوں کیا جاندا ہے کنیت، میں صدقے تے قربان جاواں اما سیدہ زینب بنت خزیمہ نو ام المساکین کیا جاندا ہے، یعنی مسکینہ دی ماں۔ اور کپڑے انہیں خرید کے دیتے مسکینہ نو، روٹی انہیں کھوائی اللہ دی ماڑی مخلوق نو کہ انہوں نے اپنی ماں بنا لیا۔
آباد رہو قبلہ اپنے حصے دے حلال رزق وچوں کسے ماڑے بندے نو حصہ دے دینا اللہ دے عطا کردہ رزق وچوں کسے ماڑے نو روٹی کھلا دینا پانی پلا دینا کپڑے پوا دینا اے بڑا وڈا دل گردے دا کم میں تے اللہ نے ثواب دیے دیتے وڈے ہی رکھے نے جامع ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 1855 پڑھن لگا ان عبد اللہ بن عمرو رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم اعبد الرحمن جل جلالہ وأطعم الطعام وأفشوا السلام تدخل الجنة بسلام او کما حضور تاجدار کشور رسالت علیہ الصلاۃ والتسلیم آپ ارشاد فرماندے نے حکمن ارشاد فرمایا سیگا فعل امر جمع مذکر حاضر کائنات دیاں تمام مسلمان عورتاں تمام مردان مخاطب کر کے اللہ پاک دے پیارے حبیب حاکم عالم اللہ دی دتی ہوئی حکومت اقتدار والے نبی آپ ارشاد فرماندے نے اعبد الرحمن اور رحم فرمان والے مہربان رب دی عبادت کریا کرو سرکار کائنات علیہ السلام ارشاد فرما دینے وَأَطْعِمُ الطَّعَامَ اللہ دے دیتے ہوئے حلال رزق وچوں بھکھیاں نو کھانا کھلایا کرو وَأَفْشُوا السَّلَامَ سلام نو رواج دیو سلامتی دیاں دعاواں ایک دوجے نو دیا تے لیا کرو السلام علیکم کیا کرو صدقے جاواں حضور نے جدوں تین گلاں ارشاد فرمائیاں صحابہ دے نینا وچ سوال تیر رہے آقا جی اسی تو آدھے کہن تے جدوں بھی سجدہ کرانگے اللہ نو کرانگے رج رج کے اللہ دی عبادت کرانگے رحمان نو سجدے کرانگے رحمان نو رکوع کرانگے قیام بیچ انو مناوانگے سونے اسی پکھیاں نو کھانا کھماوانگے سلام عام کرانگے پھر کی ہوگے گا مصطفیٰ نے زلفان چھانڈ کے خوشبوما بکھیر کے فرمایا اور پھر کی ہونے تدخل الجنت بسلام سلامتی نال پھر جنت جائو اور میں کلہ ہی حضور دا امتیاں تسی بھی تے تین ٹائم لنگر جڑا راج راج کے کر دے ہو جن تک ٹکار نہیں آؤں دی بس نہیں کر دے قبلہ تسی بھی تے محمد کے ٹکڑیاں تے پل رہے ہو نا اونچی آواز میں بولیں ادھروں بندے میرے نال پتہ نہیں رسے بیٹھنے تسی بھی بول دے ہو قربان تے نثار جامع مصطفیٰ پاک علیہ السلام دیو دیوانیوں اے سارے اے دنیاوی اسباب اے کاراں کوٹھیاں بنگلے اے مربے جاگیراں پراپرٹیاں اے سارا کچھ دنیا دا مال دنیا وچ کم آن والا حق حلال دا رزق کماؤ کدوں اللہ رسول نے منع کیتا ہے مگر اس دنیا دی کمائی ہوئی دولت نو اے نہ سمجھو کہ پتہ نہیں اے ہوئی دولت سانو کے بھی چھڑا لے گی کئی بندے کہتے ہیں پیسہ کام نہیں آندا ایک گل ادھی یہ پوری میں کر دوں میں ممبر تے بیٹھ کے وہ پیسہ بھی کام آندا ہے جڑا اللہ دے رستے تے خرچ کیتا ہوئے آباد رہو تے میں لکھ کے لے کے آیا بلکہ میرا پرانا کلام ہے صدقے تے قربان جاواں چلو یہ مانا کہ دنیا میں اس سے عزت ہے چلو یہ مانا کہ دنیا میں اس سے چلو یہ مانا کہ دنیا میں اس سے عزت ہے اس سے عزت ہے مگر کعبے میں تو دولت نہ کام آئے گی یہ دور سانس کی ایک دن ٹوٹ آئے گی یہ دور
सांस की एक दिल तो टूट जा मैं सदके जावा अम्मा जी सय्यदतुना ज़ैनब बिन्ते खुज़ैमा सलामुन अलैहा उम्मुल मसाकीन कहलांदियां ने अपने हिस्से दा रिज़्क अल्लाह दे फुकरा गुरबा मसाकीन बंदियां ते यतीमां ते खर्च कर दियां ने। एक और हदीस मुबारक शामिल खिताब करके गल नूं जल्दी न लगे लेके चलिए। जामे ओ तिरमिज़ी शरीफ दी हदीस मुबारक नंबर 2449 अन अबी सईद अल खुदरी रज़ियल्लाहु तआला अन्हु क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम अय्युमा मुमिन अतअम मुमिनन अला जुइन अतअमहुल्लाहु यौमल क़ियामति मिन सिमारिल जन्नति व अय्युमा मुमिन सक़ा मुमिन अला ज़मइन सक़ाहुल्लाहु यौमल क़ियामति मिन रहीक़िल मख़्तूमी व अय्युमा मुमिन क़सा मुमिन अला उर्जिन क़साहुल्लाहु जल्ल जलालुहु मिन ख़ुदरिल जन्नह औ कमा ताजदार ख़त्म नबुव्वत अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया है लोगो जेड़ा ईमान वाला बंदा किसे ईमान वाले बंदे नु खाना खिलांदा है हुजूर फरमांदे ने ज़मानत मैं फातिमा ज़हरा दे बाबा कोलों ले लवा ओ गारंटी मैं दे रहा हां अतअमहुल्लाहु यौमल क़ियामत मिन सिमारिल जन्नह ओ जदों क़यामत दे दिन ओ मैदान हशर विच आएगा ना अल्लाह फरिश्तियां कोलों जन्नती मेवे मंगवा के कहेगा इनू इधर भेज दियो ए अल्लाह दा पराउणा इनू इधर भेज दियो ए अल्लाह दा पराउणा है जेड़ा ईमान वाले भुखियां नू खाना खिलांदा रहा होवेगा अल्लाह जन्नती मेवियां दे नाल जन्नती फलां दे नाल ओदी दावत करेगा मैदाने क़यामत अंदर। हुजूर फरमांदे ने वा अय्युमा मुमिनिन सक़ा मुमिनन अला ज़मइन ते जेड़ा ईमान वाला बंदा किसे साहिब ईमान नो हालत तिश्नगी अंदर प्यास दी हालत अंदर तरे दी हालत अंदर ओनू सैराब करेगा पानी पिवाएगा ज़मानत में ज़ैनब रुक़ैया उम्मे कुलसूम ते ज़हरा करीमा ते बाबल कोलों ले लवो सक़ाहुल्लाहु यौमल क़ियामति मिन रहीक़िल मख़्तूम और जदों सूरज सवा नेज़े ते होवेगा और पसीने विच मेरे तुहाडे वर्गे सारी दुनिया दीयां मखलूकां दे फर्द डुबे होए होणगे और जदों ये बंदा अल्लाह दी मखलूक नू पानी पिलाण वाला मैदानी हशर विच आएगा अल्लाह फरमाएगा फरिश्ते इनू पासे करो ते उथों ले आओ मोर लगी हुई जन्नत दी शराबे तहूर असीं इनू आप शराब करांगे। बल्कि मेरे नबी ने गल नूं अगे बढ़ाया फरमाया जेड़ा प्यासे मोमिन नूं पानी पिलाएगा मोमिनां नूं पानी पिलाएगा क़यामत दे दिन मैदाने हशर विच अल्लाह पाक सरबा मोहर शराबे तहूर दे जामा दे नाल ओदी मेहमान नवाजी करेगा। हुजूर फरमांदे ने वा अय्युमा मुमिनिन कसा मुमिन अला उर्जिल जेड़ा किसे बरहना जिस्म बरहना जसद बरहना वजूद मोमिन नू कपड़े पवाएगा जरूरत विच ओदे काम आएगा ओनू कपड़े लेके देवेगा ओदा तन ढकेगा। हुजूर फरमांदे ने मेरे कोलों ओदी जज़ा सुन लवो मैं गारंटी देना कसाहुल्लाहु जल्ल जलालुहु मिल खुदरिल जन्नह। कादरी मलंगो की सूट बेचदे होवोगे 20,000 दा 30,000 दा ते जे
कोई बहुती कोई राठ जादी आ जाए जेदी नक ते कोई चीज चढ़ती ना होवे जिहड़ी कहे 50,000 वाला भी सस्ता है फिर तुसीं विखांदे हो अंदरों कढ़ के सूट माई साहिबा 2.5 लाख का जोड़ा जे 2.5 लाख का जोड़ा होएगा इस तो वड्डा जोड़ा ते तुहाडी दुकान ते नहीं ना होना मगर मुस्तफा फरमांदे ने वो जेड़ा ईमान वाले बंदियां नूं कपड़े पवाएगा ना अल्लाह क़यामत दे दिन ओनू जन्नत दे सब्ज रंग दे जोड़े पवाएगा। मेरी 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 गल छड्डो मैं ते मलंग आदमी एवें अपनी बांह थकांदा रहिंदा इंज करके जेड़ा अपनी मर्जी नाल बोलना चाहता है बोल के कहेगा सुभान अल्लाह। सदके जावां दुनिया दियां सारियां दौलतां इत्थे ही रह जानियां दौलत तो चंगी जड़ी अपने बच्चियां दे काम भी आवे बीवी दे काम भी आवे वालिदैन दे काम भी आवे दौलत तो ही चंगी जड़ी अपने उत्ते भी नजर आवे। कई बंदे किबला आबाद रहो कई बंदे किबला 5-5 करोड़ की गड्डी लई फिरदे ने 5-5 ट्रैक्टर बूहे ते खलोते ने लेकिन जदों उन्हां दी शक्ल वेखो होलिया वेखो ते उल्टी आण नूं दिल करदा है। सदके जावां एदा ना सादगी नहीं किबला एदा ना भुख पूना है सादगी की है ओ मेरे ते तेरे करीम नबी दे हत्थां विच अल्लाह ने कौसर दित्ती है मगर पैबंद ला के मेरा नबी जोड़े पा लैंदा। सादगी ये वे 8-8 दिन मलक साहब नहाइए ही ना ये सादगी थोड़ी है ये तो गिलाजत है तो गंदगी है ना। सदके जावा मेरे नबी दी गुलामों अपने हत्थां दे नाल अल्लाह दे रस्ते ते खर्च करिया करो पता नहीं केड़े वेले हयात दा दीप बुझ जाना केड़े वेले जिंदगी दी शाम किस गली दे मोड़ ते हो जानी अल्लाह अल्लाह ते ये चीज़ां इत्थे ही रह जानियां ते मैं लिखे नाल गल जायो मेरे तेरा हुनर ते कला कमाल सजना सदा नहीं रहना तेरा हुनर ते ना तेरा हुनर ते कमाल सजना तिजोरियां बिच माल सजना सदा नहीं रहना तेरा हुनर ते कमा। क्या बात है मेरे पुत्रां दी तेरा हुनर ते हाकिम वक्त मान ना कर तू दया डाए हाकिम वक्त मान ना कर तू दया दा तुम तो राको जलाल सजना सदा नहीं रहना तिजोरियां विच माल सजना सदा नहीं रहना तेरा हुनर ते अपने आप नू रोज किया करो शीशे के सामने खलो के तेरा हुनर ते ए मालो दौलत ए जाहो मनसब ए तख्त शाही ए मालो दौलत ए जाहो मनसब ए तख्त शाही नो में पातों धमाल सजना सदा नहीं रहना नो में पातों धमा तिजोरियां विच माल सजना सदा नहीं रहना तेरा हुनर ते
چھڑا کے ہاتھ اپنے پیاریاں تو وچھڑ نہ پینا چھڑا کے ہاتھ اپنے پیاریاں تو وچھڑ نہ پینا حسین وقت وصال سجنا تیرا ہنر تے کما کسے دے اتھر جے پونج سکنے بیٹے آباد رہو تہاڈی خدمت میں یاد رہے گی ہاں کسے دے اتھر جے پونج سکنے تے پونجیا گئے کہ تیرے ہاتھ وچ رومال سجنا صدا نہیں رہنا تیجوریاں وچ مال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر رہنا عمل دی خوشبو دے نال دنیا مہک دی رہنی عمل دی خوشبو دے نال دنیا مہک دی رہنی تے مکھڑیاں دا جمال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر پکا لو روز اپنے آپ کو کیا کرو تیرا ہنر تے کما زہیر نوٹاں دیاں تو پنڈاں کیوں بن لیاں نے نہ میں کاغذ سنبھال سجنا صدا نہیں رہنا مل کے تیرا ہنر اللہ تواڈیاں عزتاں وچ اضافہ فرمائے اما سیدہ زینب بنت خزیمہ سلام علیہا دی بارگاہ عالیہ وچ بارک اللہ فی رزقنا و رزقکم اللہ عزت افزائیاں فرمائے میں قربان تے نثار جاواں جلدی ایک حدیث پاک میں اور نال لے کے آیا سن لو اما جی سیدہ تو زینب بنت خزیمہ دی بارگاہ وچ چلنے جامع ترمذی دی حدیث مبارکہ نمبر 1961 صدقے تے قربان جاواں ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم السخی قریب من اللہ قریب من الجنت قریب من الناس بعید من النار والبخیل قریب بعید من اللہ بعید من الجنت بعید من الناس قریب من النار ولجاہل سخی احب الى اللہ جل جلالہ من عالم بخیل وفی روایت من عابد بخیل او کما قال اونچی آواز میں مصطفیٰ حبیب خدا فرماندے نے السخی قریب من اللہ سخاوت کرن والا اللہ دے قریب ہوندا قریب من الناس لوکاں دے قریب ہوندا قریب من الجنہ او بہشت دیاں وادیاں دے قریب ہوندا بعید من النار جہنم دی اگ تو جدی آواز اجے بھی نہیں آئی وہ دی آنی چاہیے
سخی بندہ اللہ دے قریب، پبلک دے قریب، بہشت دے قریب، جہنم تو دور، کنجوسی کرن والا بندہ، بخل کرن والا بندہ، سرکار فرماندے نے اللہ تو دور، جنت تو دور، پبلک تو دور۔ جدو جوانی کسی نو دینی نہیں تے کھیگ کسی نے راضی ہونا ہے، پبلک تو دور ہوندا ہے۔ کنجوس بندہ اگ دے جہنم دے نیڑے ہوندا ہے۔ مصطفیٰ نے گل مکا دیتی، فرمایا والا جاہلون سخی احب الی اللہ جل جلالہ من عالم بخیل۔ اور پڑھے لکھے پک پونے شاد پونے کرن والے کنجوس مکھی چوس نالا اللہ دے ہاں ان پڑھ سخی محبوب ہوندا ہے۔ زندہ باد زندہ باد، قبلہ ٹائم تھوڑا رہ گیا تے سپیڈ تھوڑی ودائیے، ودا لواں سپیڈ تھوڑی جی۔ اما جی زینب بنت خزیمہ سلام علیہا، انہاں دا میں لقب کی دسیا تانوں بطور کنیت، لقب کی انہاں دا جی؟ رامے صاحب بہت شکریہ، اللہ تانوں تیسری مرتبہ پھر ایم اے کراوے، آمین کہہ دیو۔ اللہ پاک تواڈے ویرے نوں جلدی جلدی شفا عطا فرمائے۔ جنہاں نوں یاد آ گیا رامے صاحب دے کہن تے کہن گے اما جی زینب بنت خزیمہ دا بطور لقب آپ دی کنیت کی ہے ام المساکین، مطلب کی مسکینہ دی ماں۔ پتر جے ہون بھی تسی نہ بول سکے اس جملے دے، میں پھر اکھاں بند کر کے تقریر کرنی ہے، میری امید ٹوٹ جانی ہے پھر کہ بندے مینوں سنن نہیں آندے، بس اپنے کنا دا چسکا لین آندے نے۔ میں پڑھنے لگا اوے حضرت زینب بنت خزیمہ ام المساکین سن، اوتھوں ٹریاں تے مصطفیٰ دے نکاح وچ آئیاں، ام المساکین تو ام المومنین بنیاں۔ ہر زوجائے نبی، ہر زوجائے نبی، شان ازواج مصطفیٰ، شان اہل بیت مصطفیٰ، شان آل مصطفیٰ، شان اصحاب مصطفیٰ، شاد و آباد رب۔ ہن میرے نال چلے ادھر، لیٹس گو، تانوں میں عرب دے ٹبیاں چ لے چلنا۔ اما دی سیدہ زینب بنت خزیمہ سلام اللہ علیہا، یعنی تقریر میں چھڑ دیواں عمران، چنگیاں گلاں نہیں یار، ایتھے پرچی لے آ کے رکھو، میں پڑھاں تے بھاویں نہ پڑھاں میری مرضی، تو تے دھکے نال جویں بی بی مریم نواز دے کرندے آ کے دھکے نال پرچہ ہاتھ چ پڑھا تے ممبر تے آپ پڑھنا بھی تعریف کرنی ہے بی بی دی، تو تے انج مینوں ڈرا نہ یار، میں اگے ماڑے دل دا بندہ وا، پڑھدا میں تیری پرچی اللہ اللہ، بول دے تسی ہے کوئی نہیں، آ کے چپ کر کے سمن بکمن بن کے بہ جاندے ہو، میرا بلڈ پریشر ہائی کر دے ہو۔ میں پرچی ادوں پڑھنی ہے جدوں میرے نال میرے جنی آواز نال بولے گا، صدقے تے قربان جاواں۔ اما جی سیدہ زینب بنت خزیمہ سلام اللہ علیہا ام المساکین تو ام المومنین کیویں بنیاں؟ او میں صدقے جاواں، وڈیاں پراواں نے تے باپ نے شادی کیتی طفیل بن حارث، میرے نبی دے چاچے دا پتر ہے۔ میں پہلے بھی عرض کر چکے ہیں السابقون الاولون وچوں نہیں، حضرت اما جی زینب بنت خزیمہ ایمان بڑی دیر دے انہوں نے لیا، بچپن وچ ہی حضور دا کلمہ پڑھ لیا سی۔ میں قربان تے نثار جاواں، مصطفیٰ پاک دے چچا دے بیٹے نال شادی ہوئی، اختلاف ہویا، شادی چل نہ سکی، اللہ اللہ میرے رب نے قانون دیتا، ضابطہ دیتا طلاق والا، اگر میاں بیوی دا سبھا نبھا نہ ہوئے پھر اچھا آپشن ڈیوورس دے کے پاسے ہو جاؤ، اپنی اپنی زندگی نویں سرے تو شروع کر دیو۔ صدقے تے قربان جاواں، ایک دوجے تے تیزاب سٹنے، ایک دوجے نو رسوا کرنا، عدالتاں چ کسیٹنا، نہ معاشرے دے لیول تے اچھا، نہ مذہبی نقطے نظر نال اچھا، قرآن و حدیث دی روح
نال بھی برا عمل ہے حضرت جناب سیدہ زینب بنت خزیمہ نو طلاق ہو گئی پھر آپ دے باپ نے آپ دے پراواں نے آپ دا نکاح کر دیتا ہن جڑا آپ دا لاڑا بنیا اے اسی بندے دا دوسرا پرا میرے نبی دے چاچے حارث دا بیٹا عبیدہ بن حارث اللہ اللہ ہجرت کر کے مدینہ آگے کلمہ انہوں نے بھی پڑھیا ہے انہوں نے اماں جی نے بھی پڑھیا ہے میاں بیوی دونوں سرکار دے صحابی نے صدقے جامع مدینہ شریف آگئے جنگ لگے جنگ بدر سن 2 ہجری 17 رمضان المبارک حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ یہ او صحابی ہے میرے نبی دے چاچے دا پتر جدوں میدان بدر وچ مدینہ شریف دے انصاری صحابی نکلے نا ابو جہل تے او دے ساتھیاں دے مقابلے چ ابو لہب نے ابو جہل نے تانا ماریا کہنے لگا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اسی چودھریاں ساڈے مقابلے چ کوئی چودھری بھیج مدینے دیاں زمیناں چ گوڈی کرن والے بندے نہ بھیج محنت مزدوری کرن والے میرے نبی پاک نو جلال آیا فرمایا اسد اللہ و اسد رسولہ اوے اللہ دی اللہ دے رسول دا شیر میرے چاچے دا شہزادہ حمزہ کتھے وے میرے دادے دا شہزادہ میرا چاچا حمزہ کتھے وے جی حضور حکم ہوئے فرمایا میرے چچا ابو طالب دا شہزادہ علی کتھے وے جی حضور حکم ہوئے فرمایا میرے دادے دے موڈیاں تے چڑھ کے کھیڈن والے میرے چچا حارث اونا دا شہزادہ عبید کتھے وے عبیدہ کتھے وے جی حضور حاضران میرے نبی نے جلال وچا کے حکم دیتا تلواراں ننگیاں پھل لوا چھالا مار کے انہاں دے مقابلے چ جاؤ توڑ چٹا کے انہاں نو دسو او محمد دا غلام کس رنگ دا ہووے کس نسل دا ہووے ہندا مصطفیٰ دا غلامی ہے صدقے جامع حضرت جناب عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ شدید زخمی ہو گئے زخماں دی تاب نہ لاندیاں ہویاں انتقال کر گئے آپ شہید ہو گئے حضرت اماں زینب بنت خزیمہ دے پراواں نے آپ دے رشتہ داراں نے آپ دی پھر تیسری مرتبہ اے تقدیر دے فیصلے نے قبلہ تقدیر دے فیصلے نے اللہ اللہ صدقے جامع جی اللہ دکھ دے رہا سی نا تے انہاں دکھاں تو بعد پھر آزمائشاں تو بعد پھر اللہ نے محمد دی ووٹی بھی تے بنایا نا جدا دل تھریا کہے گا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حرم وچ داخل بھی تے کیتا کائنات دیاں خوش نصیب بیبیاں وچ شامل بھی تے فرمایا نا اما زینب بنت خزیمہ بیوہ ہو گئیاں ہن عبداللہ بن جہش تیسرے شوہر دے نال نکاح ہو گیا جنگ احد ہوئی 3 ہجری دے اندر شوال دے مہینے اندر اور میرے نبی پاک علیہ السلام دا پیارا صحابی عبداللہ بن جہش زینب بنت خزیمہ دا لاڑا میدان احد وچ دعا ویکھو کی کردا ہے اسی دعا منگنے مولا گڈی 1-2 ہو جن مربع 1-2 ہو جن کوٹھی 1-2 ہو جن پلازا 1-2 ہو جن او سانو ہور کوئی دعا نہ آوے اسی کہنے اللہ مینوں نہیں دینا نہ دے چاچے دے پوت دی گڈی تے مروا نہ کیتے اے مچھاں نو تا دے دے کے میرے کولوں لنگدا ہے ساڈیاں تے دعاواں چھڈ دیو ساڈی جڑی گل ہے میں تے اللہ دے شیراں دیاں دعاواں دسن لگا عبداللہ بن جہش چولی اڈ کے دعا کردے نے امام بہقی نے السنن الکبریٰ وچ لکھیا ہے عرض کیتا مولا میدان احد وچ کسے چنگے پلوان دے آمنے سامنے کری مینوں مزہ آوے مقابلے دا میں تیری عزت تو مولیاں گاجراں دی طرح تیرے دشمناں نو کٹا مولا پھر مینوں تیرے رستے وچ شہید کیتا جائے ربا میرے کن کٹے جان اکھاں کٹیاں جان ہونٹ میرے منہ تو جدا کیتے جان میرے ہتھاں پیراں دیاں انگلیاں کٹیاں جان تاکہ میں اس حالت اندر خون وچ لتھڑیا ہویا کل قیامت دے دن میدان حشر وچ جدوں ساری دنیا دے لوگ اکٹھے ہون میں تیری دربار وچ آواں تے تو مینوں مولا پوچھیں تیرے ہاتھ دیاں انگلیاں تیریاں اکھاں تیرے ہونٹ تیرے دند تیرے ہاتھ پیر کتھے نے تیرے کان تیری ناک تے میں کہاں مولا تیرے رستے وچ شہید ہو گئے
اس واسطے تے پھر میں لکھیا ہے بڑا رتبہ شہیداں دا بڑی شان شہیداں دی بڑا رتبہ شہید بہت شکریہ بڑا رتبہ شہیداں دا بڑی شان بڑا رتبہ شہیداں دا بڑی شان شہیداں دی تعریف پہ آقیدہ قرآن شہیداں دے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تعریف پہ آقیدہ قرآن کھڑ دین صدا رہنے پھولوں تے عقیدت دے کھڑ دین صدا رہنے عقیدت دے بستی نہیں کدی ہانے ویران شہیدان دے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بڑا رتبہ شہیدان دا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ فرماندے نے حضرت عبداللہ بن جہش زینب بنت خزیمہ دے شوہر دی دعا قبول ہو گئی میں تکیا ہار بنا کے تاکے وچھونا دے کٹے ہوئے کانونا دی کٹی ہوئی ناک ہونٹ اکھاں پرو کے ہتھاں دیاں انگلیاں پرو کے لٹکائیاں گئیاں انا للہ و انا الیہ راجعون ام المساکین حضرت سیدہ اماں جی زینب بنت خزیمہ ایک مرتبہ پھر بیوہ ہو گئیاں میں قربان تین نثار جاواں میرے کریم آقا علیہ السلام ایک روایت بھی چاہتا ہے کہ انہاں دے بطن اطہر دی اندر عبداللہ بن جہش دی اولاد سی لیکن قبلہ اسقاط حمل ہو گیا بچہ پورے وقت تو پہلے ہی ولادت ہو گئی فوت شدہ بچہ پیدا ہویا اسقاط ہو گیا میں صدقے تے قربان جاواں ایک اولاد دے جان دا غم وہ تو تیسری دفعہ او شوہر دے جان دا غم بیوہ ہون دا غم مگر قدرت مسکرا کے کہندی ہے زینب بنت خزیمہ تو پریشان نہ اسی تیرے زخمات ایہو جیا مرہم رکھنا ہے تو جھوم جھوم جانا ہے اسی تینوں ایسا اعزاز بخشنا ہے تیرے سارے غم تینوں چیتے ہی نہیں رہنے او وقت آ گیا اللہ دے حبیب نے پیغام نکاح بھیج دیتا ایک روایت بھی چاہتا ہے اما زینب بنت خزیمہ نے خود نبی پاک دے نکاح بھی چان دی خواہش کی تھی اپنا آپ ہبا کر دیتا ایک مستقل عنوان میں تھے اشارہ کر دینا قرآن شریف نے ایک مسئلہ بیان کیتے کچھ بیبیاں حق کے مہر تو بغیر نبی پاک علیہ السلام دے نکاح وچ آنا چاہدیاں سن اللہ پاک نے میرے پاک نبی نو اختیار دیتا ادھیکار دیتا صدقے جاواں کے حضور جنوں چان اپنے نکاح وچ لیا سکدے نے صدقے جائیے قرآن سنیو ذرا 22واں پارہ سورہ احزاب دی آیت نمبر 50 دا کچھ حصہ رب فرماندے وامرأۃ مؤمنۃ ان وهبت نفسها للنبي ان اراد النبي ان يستنكحها خالصة لك من دون مؤمنين اللہ نے
تو ایک فہرست بیان کی تھی, ایک انڈیکس, ایک کیٹلاگ بیان کی تھی. پیارے حبیب پھپھی دی بیٹی تواڈے واسطے حلال, ماسی دی بیٹی حلال, چچا دی بیٹی حلال, ماموں دی بیٹی حلال. رشتے جڑے حلال نے اللہ اللہ نکاح دیاں حرمتاں حلتاں بیان کردیاں اللہ فرماندا ہے پیارے حبیب او جڑیاں بیبییاں حق مہر تو بغیر تواڈے نکاح وچ آن دی خواہش دا اظہار کر دیندیاں نے. میرے محبوبہ پریشان نہ ہوویں, لوکاں واسطے قانون ہور تیرے واسطے قانون اسی بدل دینے ہیں. فامرأۃ مؤمنۃ ان وہبت نفسہا للنبی, اللہ مخاطب کر کے فرماندا ہے میرے محبوب اعلان کر دے جڑیاں عورتاں نبی پاک نو اپنا نفس اپنی جان ہبہ کر دیاں نے حق کے مہر دے وداؤٹ نکاح وچ آن دی خواہش دا اظہار کر دیاں نے. ان اراد النبی جو اگر نبی ارادہ فرمان انجستن کی اونا وچوں جنوں چان اپنے نکاح وچ لے آ سکدے نے. اللہ ارشاد فرماندا ہے اے پیارے حبیب خالصۃ لک من دون المؤمنین, اے جڑے بیٹھے کہندے نے اسی تے محمد اکو جہی صلی اللہ علیہ وآلہ وسلم, تسی حق مہر تو بغیر طے کرن تو بغیر کر سکدے ہو نکاح نہیں کر سکدے. اور قرآن نے منع کر دیتا. محبوب پیارے اے صرف تواڈے واسطے خالص تواڈے واسطے اسپیشلٹی ہے, اے خصوصیت امتیازی شان تواڈی صدقے تے قربان جاواں. ہن میرے نبی نو اللہ پاک نے حکم دے دیتا, جلدی جلدی گل نو اگے بڑھائیے, ٹائم تھوڑا رہ گیا. اگلی آیت نمبر 51 سنیا سورہ احزاب دی. ترجی من تشاء منہن وتؤوی الیک من تشاء ومن ابتغیت ممن عزلت فلا جناح علیک ذلک ادنی ان تقر اعینہن ولا يحزن ويرضين بما آتيتهن كلهن والله يعلم ما في قلوبكم وكان الله عليما حليما. وقت تھوڑا خلاصہ سن لیو. اللہ فرماندا ہے پیارے حبیب جنہ عورتاں نو چاہو جڑیاں اپنا نفس اپنی جان ہبہ کردیاں نے تانوں اپنے نکاح وچ لے آ سکدے ہو, جنوں چاہو دور کر سکدے ہو, جنوں چاہو دور کرن تو بعد بھی اپنے نیڑے لے آ سکدے ہو. فلا جناح علیکا, تواڈے تے کوئی گناہ نہیں. اے معنی میں کولوں بیان نہیں کیتا. اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا دا قول مبارک صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 4788 وچ موجود ہے. ایک قول اے وے کہ ازواج مطہرات دیاں باریاں دے متعلق قرآن دی آیت آئی ہے. ایک روایت اے وے اماں جی عائشہ فرمادیاں نے جڑیاں عورتاں حضور نو اپنا آپ ہبہ کر دیاں سن, سرکار حق مہر دا مطالبہ کوئی نہیں سن, اپنے نکاح چ لے آؤ. اللہ نے حکم دیتا جنوں چاہو پیارے حبیب اپنے نکاح وچ لے آ سکدے ہو. صدقے تے قربان جاواں بخاری وچ لکھیا ہویا ہے حضرت صحابی رسول انس بن مالک ایک دہاڑے اے حدیث پڑھ رہے سن جڑی میں ہن پڑھ کے سنان لگا کہ عورت نے آ کے گیا یا رسول اللہ مینوں اپنے نکاح وچ لے لو. حضرت انس دی بیٹی اگوں پتہ کی کہن لگی حد ہو گئی. اے حیا دا تقاضا ہے کہ کوئی عورت اپنے نکاح دی گل کم از کم ڈائریکٹ کسی مرد نال نہ کرے. چلو اپنے والد نو تے کوئی کڑی کہہ دے, کوئی بھرا نو کہہ دے, کوئی سرپرست نو کہہ دے کہ میں فلانے نال نکاح کرنا چاہنی ہاں, چلو یہ تو کوئی گل نہیں. ڈائریکٹ اسے بندے نو جس نے نکاح کرنا ہے کہ مینوں اپنے نکاح چ لے لے. صحابی دا جواب سنیو. عمران قادری مزہ آ رہا ہے یا پھر کراں اگلے جمعے تو شروع بی بی علیمہ سعدیہ دا واقعہ پھر دوبارہ, تو سال پورا انشاءاللہ جس طرح میں پڑھدا سال پورا بی بی علیمہ سعدیہ دی ڈاچی دی ٹور ہی سناندا رہاں گا. اگلے جمعے کر دئیے شروع. کیا صحیح نے موضوع صحیح بیان کر رہے ہیں. میں مسکرا کے پھر فرماؤ سبحان اللہ. انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں یہ حدیث بیان کی تھی نا کہ عورت نے آ کے سرکار نو کہا حضور مینوں اپنے نکاح چ لے لو حق مہر تو بغیر, تو وہ بیٹی کہن لگی بابا تقاضا حیا دے خلاف اور منافی ہے کہ کوئی عورت کسی نو کہے. حضرت انس دا جواب سن, متھا چوم کے اپنی بیٹی نو کہندے نے دھی رانی خیر من کی, او بیبیاں تیرے نال تے چنگیاں ہی سن.
ہائے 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 کہندے نے تیرے نالوں تے چنگیاں ہی سن تیرے نالوں تے چنگیاں ہی سن راغے بٹ فن نبی جی اوے انہاں دی خواہش بھی تے ویکھ نا محمد دی ووٹی بننا چاہدیاں سن گفتگو نو جلدی جلدی اگے لے کے چلیے صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 5029 ان سہل بن سعد رضی اللہ تعالی عنہ قال اتت النبی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم امرأة فقالت انہا وہبت نفسها للہ ولرسولہ جل جلالہ وصلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم فقال علیہ الصلاة والسلام مالی فی النساء من حاجت قال رجل یا رسول اللہ زوجنیها فقال اعطیها ثوبا قال لا اجد فقال اعطیها ولو خاتما من حدید فاطل له فقال ما معك من القرآن قال كذا وكذا فقال زوجتكها بما معك من القرآن او كما قال حضور جلوہ فرما بذاتی ہی بنفس نفیس صحابہ کرام ارد گرد بیٹھے ہوئے نے ایک پردہ نشین بی بی آگئی آکے کہندی یا رسول اللہ میں اپنی جان اللہ رسول نو تحفے دے طور تے دیتی منو حق باہر تو بغیر اپنے نکاح وچ لے لو میرے نبی نے فرمایا مالی فی النساء من حاجہ منو عورتاں دی حاجت نہیں ایک صحابی اٹھیا کہندا لبیک یا رسول اللہ میں ہے حضور میں بیچولر میری شادی کروا دیو زوجنی ہے میرا نکاح پڑھا دیو مصطفیٰ پاک علیہ السلام نے فرمایا آتیہا ثوبا انہوں کچھ کپڑے وغیرہ لے آکے دے بطور حق مہر انہیں آکھیا لا آجیدو حضور میرے کل کچھ نہیں سرکار نے فرمایا آتیہا ولو خاتما من حدید پامیں لوہے دی انگوٹھی کیوں نہ ہوئے دینا کچھ نہ کچھ لازمی پینے فاتل لہو انہیں آکھیا لاج پالو جو کچھ ہے وہ تواڈے سامنے لوہے دی چھلا لوہے دی انگوٹھی لوہے دی رنگ بھی کوئی نہیں مصطفیٰ پاک نے فرمایا تھے بیٹھ جا پھر دس ما معک من القرآن تینوں قرآن دیاں سورتاں کڑیاں کڑیاں یاد میں سوچی پہ گیا سورۃ الحمد بھی یاد بقرہ یاد آل عمران یاد النساء یاد آقا جی مائدہ یاد الناس یاد الفلق یاد سورہ کافرون یاد الکوثر یاد سورۃ الماعون یاد سورہ یاسین یاد مزمل یاد مدثر یاد مصطفیٰ نے مسکرا کے فرمایا بس انہاں سورتاں نو تو اپنی ووٹی نو یاد کرانا زوجتو کہا ما معک من القرآن کی یاد کریں گا کنہ کریمہ دی غلامی چ رہے ہیں جا انہ قرآن دیاں سورتاں دی تعلیم نو حق مہر بنا کے میں محمد اس کڑی نو تیری ووٹی بنا رہا ہوں صدقے تے قربان جاواں پہلا موتی تے اے لے لیو میرے نبی پاک نے اس کڑی دی شادی کی تھی اے دا مطلب ہے میرا نبی وارث ہے جے میں باپ اپنے بچیاں دا وارث ہوندا ہے میرے نبی نو اللہ پاک نے اتھارٹی کنٹرولیبلٹی عطا کی تھی ساری امت دا اختیار میرے نبی نو ودیعت کر دیتا گیا دوسرا موتی دوسرا پھول اے ملیا مصطفیٰ پاک علیہ السلام دی بارگاہ عالیہ دی اندر نکاح والا عمل کتنا سوکھا سی اسے ایک کوئی مجلس دی اندر آیا کنوارا گیا شادی شدہ اللہ جانے میں کی کیا گیا آیا کمارا گیا تے ووٹی نال لے کے گیا اللہ اللہ یہ میرے نبی دا اختیار ہے اسے واسطے تے پھر میں لکھی ہے اللہ نے بنایا ہے مختار محمد نو بولو نا اللہ نے بنایا ہے مختار محمد امجد قادری پتر اللہ تینوں آباد رکھے بہت ساریاں خوشیاں دے وے چوم کے میرے نال پڑھو اللہ نے بنایا ہے مختار
آباد رہیے اللہ نے بنایا ہے جدوں سرکار دی نعت پڑھا میریاں اکھاں بند ہون کھلیاں ہون میرے کولوں ڈر کے نہیں اللہ کولوں ڈر کے نعت وچ اپنا حصہ لازمی پایا کر کیونکہ وہ مسلمان نہیں ہوندا جڑا اپنے نبی پاک دی تعریف نہ کر سکے قبلہ ساریاں نے کہنے تانے میڑیاں تو بغیر اللہ نے بنایا ہے مختار محمد نو صلی اللہ نے بنایا ہے نے بنا نو مولا نے بنایا مدنو اللہ نے بنایا ہے مختار محمد نو اللہ نے بنایا ہے مختار محمد نو نبیات رسولاں دے سردار محمد نو صلی اللہ نے بنایا ہے نبیات رسولاں دے سردار محمد نو نبیات رسولاں دے میں قربان جاواں تفسیر لباب التأویل فی معانی التنزیل امام خازن علیہ الرحمہ دا علمی شاہکار جنہوں تفسیر خازن دے نام تو دنیا والے جان دینے المکتبۃ الوحیدیہ پشاور پاکستان تو چھپیا ہویا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود کل جلدہ 4 جلد نمبر 3 صفحہ نمبر 431 اجڑیاں آیتاں میں تلاوت کی تھیں آیت نمبر 50 دے تھلے اے روایت لکھی ہوئی ہے کہندے نے ویسے تے علماء دا قول بقوله ان ذهبت نفسها على سبيل الفرد والتقدیر کہندے نے جڑا قول مبارک قرآن وچ آیا ان ذهبت نفسها للنبی کہ جڑی عورت بطور تحفہ اپنا نفس اپنی جان پیارے حبیب خدا دی بارگاہ پیش کر دے وے مصطفیٰ واسطے جائز ہے بغیر حق کے مہر نو اپنی دلہن بنا سکدے نے اللہ کہندے نے اے صرف فرض کیتا گیا ہے تقدیرن آیا ہے ورنہ دے وچ نبی پاک علیہ السلام نے کسے نال بغیر نکاح تو بغیر حق مہر طے کرن تو شادی نہیں کی تھی اور کسے نو میرے نبی نے بطور ہبہ پیش کرن والیاں اپنی جاناں نو عورتاں وچوں کسے عورت نو اپنی دلہن نہیں بنایا لکھ دینے وقال آخرون بل کانت عنده موہبہ کہندے نے دوسری قسم دے طبقے دے علماء نے فرمایا کہ ایک بی بی صاحبہ نبی پاک دے نکاح وچ سن جنہاں نے اپنا نفس اپنی جان حضور نو ہبہ کی تھی تے سرور کائنات نے قبول کیتا جنہاں نو ڈسکس اللہ نے قرآن وچ کیتا وہ کہندے نے امام شابی کہندے نے او بی بی صاحبہ اما زینب بنت خزیمہ سائیں لیکن نالے بھی گل ہے کہ نبی پاک نے حق مہر تو بغیر شادی نہیں کی تھی یعنی مطلب ہے پیغام نکاح انہوں نے بھیجیا سرکار میں نو اپنے نکاح قبول کر لو میں ایک مرتبہ متعلقہ ہو چکی ہیں 2 مرتبہ بیوہ ہو چکی ہیں آقا جی میں نو اپنے نکاح وچ لے آؤ سرکار نے اپنے نکاح وچ لے آندا مگر تقریباً 12:30 اوکیا چاندی میرے نبی نے حق مہر اناؤنس کی تھی یعنی 131 تولے چاندی عمر دین صاحب تھوڑیاں جیاں اکھاں کھولو تہاڈی اداسی دور کراں ایہو جیاں گلاں نال تہاڈی اداسی ویسے ہی نس جاندی ہے صدقے تے قربان جاواں ایتھے ساڈے قبلہ جنوں گھروں دوجی واری روٹی کوئی نہ پوچھے کہ ابا جی اور بھی روٹی چاہیے یہ 3 تسی کھا چکے ہو وہ بھی شادی بیاہ تے کمینہ چودھری بن کے بیٹھا ہوندا ہے مولوی تے انج اٹیک کردا جویں اپنی بیوی سمجھ کے کہ انہیں کہڑا بولنا جویں چودھری تانا ماردا ہے اے مولوی جی ایک 5000 رکھ دیتا حق مہر شرم کریا کرو کوئی ووٹی بیان آئے ہو 1.5 لاکھ دیاں چھرلیاں چلا آئے ہو 5 لاکھ دی راتی شراب پیاتی جے خسرے نچا دیتے جے حق مہر عورت دا حق ہوندا ہے صدقے جاواں اگر لاڑے نو لینڈ کروزر چ بٹھا کے بیان لے آئے ہو نا تے کوئی دل وڈا رکھیا کرو کوئی 1 لاکھ 2 لاکھ حق مہر تجویز کر دیا کرو تے ایک پرانا
बुढ़ा किस्म का मुछां नूं ता दे के वकील भी पाया हुंदा परली कुर्सी ते हाथों हाथ छित्तर ते पिंडों फेर मा जिन्नू कोई पूरी बरात च घा नहीं पांदा वो भी सूटा ला के कहना मौलवी जी ये 5000 हक मेरा हुण 5000 तुसीं आप भी मंग लोगे बेहयावा आप तू 5-5 लाख रुपया फीस मंगे तेन शर्म ना आवे मौलवी दा तेनों 5000 ढिड च पीड़ कर गया लेकिन हक मैर मौलवी साहब का नहीं हुंदा ये उस धी राणी का हुंदा ये ते हुण मियां मिठू ओए नसवारी टोपी वालिया तेरी मर्जी जिदन घोड़ी चढ़ के अपनी वोटी नूं विआहण जाएगा अगर करोड़ रुपया तेरे कोल होवे ते कम से कम 2-4 लाख रुपया दी अपनी वोटी दा हक मैर अनाउंस करना उस वारी ठुस हो जाते ओ मैं सदके ते कुर्बान जावां हर गल च शरीयत नूं तुसीं याद नहीं करदे मगर जो ही हक मैर दी गल आवे काटन दे कपड़े खड़कने लग पैंदे ने कोई इधरों उठदा कहंदा छरई कोई इधरों उठदा कि शरीयत दी हाथ चों आपां किहड़ा बाहर जाना लित्तर ला के बंदा पूछे जड़ियां छुरलियां चला के आया शरीयत है जेड़े खुसरे राती नचाए नहीं वो शरीयत सी जेड़े शराब ते ड्रम राती लोकां नूं पियाए नहीं वो शरीयत सी हुण तैनूं शरीयत चेते आ गई शरीयत सुन ली दे पोतरे कोलों मुहम्मद पाक ने अपनियां बीबियां दे हक मैर दिते 131 तोले चांदी बिस्मिल्लाह जी मुख्तसर खत लिखिया करो मोहब्बतनामा मुख्तसर लिखिया करो या फिर मैनू छुट्टी दे दिया करो कि भी तकरीर छड़ दे साड़ियां पर्चियां पढ़नियां शुरू कर दे मुख्तसर खत लिखिया करो ताकि मैनू पढ़न च आसानी हो। अच्छा जी गुलाम अब्बास 307 भेजिया पैगाम कि मेरे वास्ते दुआ कर दियो मेरे मामलात आसान हो जान। सरगोदे वाले रामे साहब ने इन्हां दे दूसरे भाई ने दसिया कि बीमार ने शुगर लैवल अप हो गया खुदा बंदे अजीम अपनी पनाह च रखे तो साडे प्यारे बेटे मुहम्मद हबीब ने दुआ वास्ते किया अल्लाह ताला मुश्किल कुशाइयाँ फरमाए नाराज़ तो नहीं हो गए। हुण घर जाके ना कि अज मौलाना ने बड़ी बेइज्जती की मैं तुहाडी तो नहीं की मैं तो उन्हां दी कीती है जिहड़े ये गंद घोलदे ने। याद रखो आलिम दीन नाल कदी बहस ना करो आलिम दीन नाल कदी बहस ना करो तुहाडा फायदा सोच रहा हुंदा है। शरीफ आदमी हुंदा है बेचारा उन्हें अपना निकाह पढ़ा के चले जाना हुंदा है पंगा नहीं लईदा ये बुरी बात है। खुश रहो दूजियां नूं खुश रखो। सदके जावां हज़रत अम्मा जी ज़ैनब बिनते खुज़ैमा 131 तोले ते कुछ माशे चांदी। कमर अली कादरी बाहर बैठा जे जांदियां कैलकुलेशन करके पुछ जाओ जांदियां पुछ जाओ सुनियारा बैठा है साडा मुरीद कि 131 तोले चांदी किन्ने दी बनदी है। 101 पुत्र अज मैं तेरी गल सुना कि ना सुना। हाँ मैं अगे वो पर्ची वाले ने भी डांट दिता है थोड़ा जा मेरे मुतलक भी सोचिया करो बोलते बालते तुसी है कोई नहीं चुप करके बह जाते हो आके। हाँ आप वेखना टाइम भी उत्ते चला गया हूँ तकरीर तो कर लें दे यार कर लीए आए भी तुसी मलखां वाले तो लंबा सफ़र करके ते 2 बसां बदल के तुसी आउंदे हो तुहाडी मेहरबानी अल्लाह ताला तुहानूं खुश रखे। तो गुफ्तगू मैनूं ख़त्म कर लैण दो। ये प्यार वालियां गल्लां ना इंज करिया करो ए नासर कादरी का नंबर लै लो इनू मैसेज कर दिया करो ये मैनू तर्जमा करके ना मुख्तसर करके समझा दिया करेगा। अल्लाह ताला तुहानूं खुश रखे। मिल के फरमाओ सुबहान अल्लाह। अम्मा जी ज़ैनब बिनते खुज़ैमा सलामुल्लाहि अलैहा हुजूर दे निकाह विच आ गईयां। मैं सदके जावां सिर्फ 2 महीने गुजरे मशहूर रिवायात के मुताबिक ते अम्मा जी ज़ैनब बिनते खुज़ैमा सलामुन अलैहा आप दा इंतकाल हो गया। जिहड़ी मैं गल अर्ज कीती सी सारी अज़वाजे मुतहरात विचों एक ऐसा एजाज जिहड़ा इसे बीबी साहिबा नूं मिलिया ओ एवे कि मेरे नबी पाक अलैहिस्सलाम ने इन्हां दी नमाज़े जनाजा खुद पढ़ाई।
میرے نبی دی ظاہری حیات پاک دے اندر دو زوجات دیاں دو میرے نبی پاک دیاں زوجاتین دیاں قبلہ وفاتاں ہویاں نے حضرت اماں خدیجہ پاک اور اماں زینب بنت خزیمہ سلام علیہما دیاں اور حضرت اماں خدیجہ جدوں وصال کر گئیاں نماز جنازہ دا حکم اجے نہیں سی آیا لیکن قبر وچ انہاں نوں وی حضور نے اتاریا اماں زینب بنت خزیمہ دی نماز جنازہ میرے آقا نے پڑھائی تے صحیح مسلم شریف دی حدیث پاک نمبر 956 وچ لکھیا ہے میرے نبی نے مسجد نبوی شریف وچ جھاڑو پھیرن والی ایک نیگرو وومن ایک سیاہ فام عورت صحابیہ دی نماز جنازہ انہاں نے راتی پڑھ کے صحابہ نے دفن کر دیتا میرے نبی نے سویرے قبر تے جا کے دوبارہ نماز جنازہ پڑھائی تے پڑھا کے فرمایا سی ان هذه القبور مملوءة ظلمة على اهلها وان الله ينفرها بصلاة علیہم حضور فرماندے نے یہ جڑیاں قبراں نے ہنیریاں نال بھریاں ہویاں ہوندیاں نے مگر میرے جنازے دی نماز پڑھن دے صدقے نال اللہ انہاں قبراں نوں نور نور فرما دیندا ہے صدقے تے قربان جاواں مصطفیٰ پاک علیہ السلام نے نماز جنازہ خود پڑھایا اور قبر وچ خود اتاریا اماں زینب بنت خزیمہ حضور دے نکاح وچ گئیاں اللہ اللہ تے جڑی بی بی اس حالت وچ جاوے کہ او دا خامند اودے نال راضی ہوے او دا مقام میرے نبی نے بیان کیتا ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 1161 پڑھن لگا ان ام سلمہ سلام اللہ علیہ قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ایما امرأة ماتت وزوجها عنها راد دخلت الجنہ او کما قال آقا فرماندے نے جڑی بیوی اس حالت وچ دنیا تو وفات پا کے جاوے کہ او دا شوہر او دے تے راضی ہے سمجھو جنت وچ چلی گئی سرکار راضی زینب بنت خزیمہ چلیاں گئیاں اور اللہ اللہ یہ صرف جنت ہی نہیں جنت وچ انہاں دا ایک انوکھا تے نرالا مقام میں ہوے گا مقاتل بن سلیمان امام المفسرین کہلاندے نے 150 ہجری وچ انہاں دا وصال ہے اس شہزادے دی تفسیر قرآن تفسیر مقاتل بن سلیمان عربی زبان وچ مؤسسۃ تاریخ العربی بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں 5 جلد نمبر 4 صفحہ نمبر 879 اتے لکھیا ہویا ہے مصطفیٰ فرماندے نے معراج دی رات جدوں میں جنت الفردوس دیاں وادیاں وچ پہنچیا میں ویکھیا ایک نہر وگ رہی ہے اوے او دا پانی برف نالوں ٹھنڈا دودھ نالوں چٹا شہد نالوں میٹھا میں پوچھیا جبریل کی ہے جبریل نے آکھیا سونیا ایک کوثر ہے میرے آقا فرماندے نے میں نگاہ اٹھائی ہا فتح قباب الدر المجوف نہر کوثر دے دوواں کناریاں اتے اچے اچے بلند تے وڈے وڈے اچے اچے شاہی محلات گنبد نما یعنی گولائیاں وچ جویں گنبد ہوندے نے ایویں اچے اچے محل حضور فرماندے نے کوثر نہر دے دوویں کناریاں تے کل قبۃ طولها فرسخ فی فرسخ وارضها فرسخ فی فرسخ چھوٹے چھوٹے گنبد نہیں موتی دے یعنی موتیاں نو کھوکھلا المجوف اندروں کھوکھلا کیتا ہویا موتیاں دے گنبد آہا 3 میل لمبائی 3 میل چوڑائی آقا فرماندے نے سونے دے دروازے وچ نظر آ رہے سن میں جبریل نو پوچھیا اے جبریل ما هذه الخیام اے خیمے کیسے نے جبریل ہاتھ چوم کے قدماں وچ بیٹھ کے کہندا آقا جی هذه مساکن ازواجک فی الجنہ اے تواڈیاں ازواج مطہرات دیاں رہائش گاواں نے
اما زینب بنت خزیمہ بھی نہر کوثر دے کنارے تے موتی دے محل وچ منتقل ہو گئیاں تقریر میری ختم ہو گئی قبلہ اے نہر کوثر ہے جڑی کوثر کہلاندی ہے مگر اے ساری کوثر نہیں اس پوری کوثر دا ایک حصہ ہے پھر اے دے وچوں ہی حوض کوثر نکلدا ہے جدے اوتے قیامت دے دن سرکار نے مسجد نبوی شریف والے اپنے منبر تے بیٹھ کے گناہگار امتیاں پر کے کوثر دے جام پلانے نے تے میں لکھی ہے شان حبیب رب اکبر انا آتینا کوثر قرآن دی آیت اور شعر دا اے ردیف سمجھ کے شعر دا حصہ سمجھ کے بار بار ساریاں نے کہنے انا آتینا کوثر انا کوثر کب انا آتینا کوثر شان حبیب رب اکبر انا آتینا کوثر انا آتینا کوثر دیکھ لو سورہ کوثر پڑھ کر قادری ملنگا اچھی انا کوثر شاباش انا آتینا انا محمد عثمان دی خالہ جان محترم المقام معروف سماجی شخصیت ساڑھے پیارے بھائی محترم المقام عزت مآب محمد عمران نذیر سلطانی صاحب دی امی جان دنیا تو پردہ کر گئیاں اللہ درجات بلند فرمائے انا آتینا کوثر نعرہ انا کوثر انا کوثر انا آتینا کوثر آدم ابراہیم موسیٰ یحییٰ یوسف یونس عیسیٰ آدم ابراہیم موسیٰ یحییٰ یوسف یونس عیسیٰ یحییٰ یونس یوسف عیسیٰ چپ نہیں رہنا ہون صابر سیدیا ہون اچھی آواز نال ذرا پگڑا تے تمال لوکی پاندے نے نا وہ اپنی زندگی چ خوش نے اسی محمد دیاں نعتاں وچ خوش ہاں سب نبیوں کے آپ ہیں سرور انا اور لوکی دنیا دار دنیا دیا محفلہ چ خوش سانو نہ چھیڑو اسی محمد دی نات دی محفل چ مست واتے خوش وا انا آتے انا کوثر شکریہ انا آتے انا آتینا کوثر کیسا ہوگا منظر محشر سامنے ہوگا حوض کوثر سامنے ہوگا حوض کوثر جام پلائیں گے وہ بھر بھر انا کوثر جام پلائیں گے وہ بھر بھر انا دنیا ان کی لٹ گئی لوگوں نسل بھی ان کی مٹ گئی لوگوں نسل بھی ان کی مٹ گئی لوگوں دشمن ہو گئے آپ کے اب تے انا
الکوثر انا اعطیناک الکوثر مل کے انا چور ہے ڈاکو ہے یا ٹھگ ہے ظہیر تو آپ کے در کا سگ ہے ظہیر تو آپ کے در کا سگ ہے کر دو شفاعت اے چارہ گئے انا اعطیناک الکوثر انا اعطیناک الکوثر انا اعطیناک الکوثر۔ اسلام زندہ باد، پاکستان زندہ باد، وما علینا الا البلاغ۔